اللہ اکبر اللہ اللہ میرے پیغمبر علیہ السلام دے کول یار آئے نے آتے آ کر کے کہندے نے محبوب جی سانو کافر بڑا ہی پریشان کر دینے اگر تہاڈی اجازت ہوے اسی حبشے دے اندر چلے جانے آ اسی مکہ چھوڑ کے حبشے دے اندر چلے جانے آ سانو پتہ چلیا حبشے دا بندہ جڑا ہے نا نجاشی بادشاہ بڑا چنگا بندہ ہے میرے پیغمبر فرماتے ہیں جعفر تیار گل سننا میں جاننا وا بندہ بڑا چنگا ہے انج کرو تھے جان تو پہلا سورہ مریم دی تلاوت یاد کر لو نا موقع بنیا تے سنا دیا جے ادھر مسلمان نکل پے نے ادھر کافراں دے چمچے بھی نکل پے نے اللہ اکبر اللہ اللہ اتھے جناب نجاشی بادشاہ دی عدالت دے اندر گئے نے تے کافر جناب نجاشی بادشاہ دے علاقے جناب عدالت دے اندر سامنے کھڑے ہو کر کے کہتے نے اے نجاشی بادشاہ گل سننا اے تیرے علاقے دے اندر چند مسلمان بندے آئے نے اے جتھے علاقے دے اندر جڑے اندر جاندے نے اوتھے بہناں نو بھراواں تو جدا کر دیندے نے بھائیاں نو بھائیاں تو جدا کر دیندے نے ماں باپ تو بچیاں نو جدا کر دیندے نے اے تیرے علاقے دے اندر بھی آ گیا نے تے نہ تیرے علاقے دے اندر بھی انج کام کرنا ہے انج کرنا انہاں نو علاقے دے اندر جلا وطن کر دے تے نجاشی بادشاہ عقل مند بندہ جڑا ہوندا ہے نا او گل نو سمجھدا تے سوچدا تے تحقیق کرن تو بعد عمل کردا ہے اللہ نجاشی بادشاہ کہن لگا گل سنو نا میں انہاں نو اپنے کول بلاواں گا اگر کڈن والے ہوواں گا تے ایک منٹ نہیں رہن دواں گا اگر رکھن والے ہون تے تانوں کر دیواں گا اللہ اکبر نجاشی بادشاہ نے نا حضرت جعفر تیار نو اپنی عدالت دے اندر بلایا تے بلا کر کے حضرت جعفر تیار سامنے کھڑے ہوئے نے تے نجاشی کہندا جعفر کداں آئے ہو تے کتھوں آئے ہو حضرت جعفر فرماتے نے اے نجاشی بادشاہ وا اسی مکے دے رہن والے لوگ ہاں اے کافر سانو بڑا پریشان کر دے نے انہاں دیاں دکھاں تے جناب تکلیفاں دی وجہ تو اپنا علاقہ چھڑ کے تیرے علاقے دے اندر آیا اللہ اکبر اللہ کہندا کی گل ہے کیڑی وجہ تو پریشان کر دے نے حضرت جعفر فرماتے نے اے نجاشی بادشاہ وا ساڈے کول ایک اللہ دا پیغمبر آیا ہے او پیغمبر قرآن دیاں جناب گلاں کردا ہے او پیغمبر بڑیاں سونیاں سونیاں گلاں کردا ہے جدوں پیغمبر دا نام سنیا تے بڑا چکنا جا ہو کر کے بیٹھا کیونکہ حضرت عیسیٰ پیغمبر نو جانن والا حضرت بی بی مریم علیہ الرحمہ نو جانن والا اللہ اکبر جناب چکنا ہو کر کے بیٹھا اے جعفر گل سننا ہوش نال گل کرنا کہ اللہ دا پیغمبر آیا تواڈے کول جی جی ساڈے کول اللہ دا پیغمبر آیا ہے اللہ اکبر کہن لگا یار جڑا اللہ دا نبی ہوندا ہے نا او دے تے کوئی نہ کوئی کتاب نازل ہوندی ہے کیا تواڈے نبی تے بھی کوئی کتاب نازل ہوئی ہے کہ نہیں ہوئی حضرت جعفر فرماندے نے جلدی جلدی بولے جی جی بالکل ساڈے نبی تے بھی ایک کتاب نازل ہوئی ہے اے نجاشی بادشاہ وا اگر اجازت دے تے میں تینوں قرآن پڑھ کے نہ سناواں ادھروں چمچے بولو نا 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 سنیا جے نا ویکھیا جے کتے اے جناب گھروں کبے کار کر دیندے نے انہاں دا قرآن جڑا سن لیندا ہے تے جناب گھروں بے کار کر دیندے نے بچے چھڑ دیندا بندہ ماں باپ چھڑ دیندا ہے جڑا قرآن سن لیندا ہے او تے جناب گیا جڑا قرآن سن لیندا او گیا گمراہی تو گیا شرک تو گیا بدعت تو گیا جناب ضلالت تو گیا سیدھے راہ تے چڑھ جاندا ہے کہندا نا سنیا جے او کہندا چپ تے کرو بکواس بند کرو سنن تے دیو گل کی کر دے سنن تے دیو اینے ہن سنن لگا قرآن پاک اللہ اکبر اللہ اللہ حضرات تے جی وقار سیدنا حضرت جعفر تیار رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں جناب موقع بن گیا میں موقع بن کے جناب فائدہ اٹھایا میں قرآن پڑھنا شروع کر دیتا اللہ اکبر سورہ مریم دی تلاوت کرنی شروع کر دیتی ہے اللہ رب العزت دا قرآن بیان کر دے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم فکلی وشربی وقرری عینا فإما ترین من البشر احدا فقولی انی نذرت للرحمن صوما فلن اکلم اليوم انسیا فأتت به قومها تحمل قالوا يا مريم لقد جئت شيئا فريا يا أخت هارون ما كان أبوك امرأ سوء وما كانت أمك بغيا فأشارت إليه قالوا كيف نكلم من كان في المهد صبيا قال إني عبد الله آتاني الكتاب وجعلني نبيا
اکبر لالا حضرت جعفر فرماندے نے میں قرآن پڑھی جا رہا ہاں تے نجاشی بادشاہ دیاں اکھاں دے اندروں ہنجو جاری ہو رہے نے میں قرآن دیاں آیتاں پڑھی جا رہا ہاں میری زبان تے قرآن دیاں آیتاں نکلی جا رہی نے نجاشی بادشاہ دیاں اکھاں چوں ہنجو نکلی جا رہے نے اللہ اکبر حضرت جعفر فرماندے نے میں قرآن دی تلاوت بند کیتی انہیں اکھاں صاف کیتیاں تے کہن لگا اے چمچیو دوڑ جاؤ نس جاؤ پج جاؤ جتوں آئے ہو چلے جاؤ مینوں قسم پیدا کرنے والے رب دی نہ ایک قرآن جھوٹا ہو سکتا ہے نہ قرآن والا محمد ہی جھوٹا ہو سکتا ہے اللہ اکبر لوگ پوچھتے ہیں جعفر تو دسنا جناب جدو قرآن پڑھدا سی تینوں کنج پتہ لگا اللہ دی رحمت اتر دیئے حضرت جعفر فرماتے ہیں جدو میں قرآن پڑھدا سی نا وہ دیاں اکھاں چوں ہنجو نکل دے سر میں ادو یقین کر لیا سی جعفر گل بن گئی ہے ادھر تو قرآن پڑھ دیں ادھر اللہ دیاں دیتے رحمتاں نازل ہوندیاں نے تائیں تے اللہ رب العزت نے قرآن پاک دے اندر اعلان فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ